ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له شهادة أن لا إله إلا الله وشهادة أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا إن تتقوا الله يجعل لكم فرقانا ويكفر عنكم سيئاتكم ويغفر لكم والله ذو الفضل العظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بحمد اللہ وبفضل اللہ بے شمار بار اللہ دی حمد و تعریف کہ جس ذات اقدس نے مینوں اور تونوں دین اسلام صراط مستقیم دی طرف رہنمائی فرمائی ہے اور بے شمار بار اس رب ذوالجلال دی حمد و ثنا کہ جس نے جمعۃ المبارک دی
عبادت نو سر انجام دیون واسطے اج تانوں تے مینوں اپنے گھر وچ آون دی توفیق عطا فرمائی۔ دروازے تو بعض اوقات کھلے ہی ہوندے، دروازے کی بجائے گیٹ لگے ہوئے ہوندے، مگر جنہوں اپنے دروازے تو روکے ہوئے ہوئے وہ اس دے در تے نہیں آ سکتے۔ اس بات تے بھی اللہ دا شکر کرنا ساڈے تے واجب ہے کہ اللہ نے سب تو پہلے صراط مستقیم عطا کیتا ہے، اور پھر صراط مستقیم دے تے عمل کرنے واسطے سانو عبادت دی بھی توفیق عطا فرمائی ہے۔ اس جہان وچ جس جہان وچوں نکلن واسطے تہاڈا تے میرا دل نہیں کریندا، اس جہان وچ اتنے فتنے ہیں، اتنی آزمائشیں ہیں، اتنے امتحان ہیں کہ اتنے تواڈے تے میرے سہرے چ وال کئی نہیں جتنے اس جہان وچ آزمائشاں دے دروازے ہیں۔ یعنی اس جہان وچ تانوں تے مینوں جنت تو روکن واسطے جتنے طریقے تے تدبیراں موجود ہیں وہ تواڈے میرے شمار چ ہی نہیں آندیاں تے تواڈے میرے علم چ ہی نہیں آندیاں۔ دور جاونا تو درکنار، عالم دا علم، با عمل دا عمل، زاہد دا زہد، نیکوکار دی نیکی بھی بعض اوقات بندے نو جنت کو روک لیندی ہے۔ حتیٰ کہ خود نبی علیہ السلام صلی اللہ علیہ وسلم آپ دعا کر دیا کہ اللہ سانو اپنے نفس دے شر کو امان دے، اور خود حضرت یوسف علیہ السلام فرما رہے ہیں کہ وما ابرئ نفسی، میں اپنے آپ کو اس گلو بری نہیں سمجھدا کہ مینوں نفس ترغیب نہیں دیندا۔ اے تجلے ویدھا کئی شے تو نفس امارہ بندے نو ترغیب دیندا ہے، مگر جے تائی ایمان طاقتور نہ ہوئے او تائی بندہ بچ نہیں سکدا۔ بچدا وہ الا من رحم ربی، جس تے تیری رحمت ہوندی ہے، اور تیری رحمت اس تے ہوندی ہے کہ جڑا اندروں پکا بھی ہوئے تے سچا بھی ہوئے۔ اس واسطے اس جہان وچ بھولا بن کے رہنا تے اکا کہیں شے دی خبر بھی نہ رکھنا، نہ کہیں فتنے دی نہ کہیں گمراہی دی، وہ خود انسان نو مرا دیندی۔ بالکل حالت بندے دی ہونی چاہیے کہ بندے دے اگے پیچھے سجے کھبے دشمن تیر لے کے کھلوتے ہوئے، کہ جتنا چوکنا بندہ کھلوتا ہوتا ہے اس تو بھی زیادہ چوکنا ہو کہ زندگی گزارنی چاہیے۔ شیطان تہاڈا دشمن ہے،
مال تہاڈا امتحان ہے، اولاد تہاڈی امتحان ہے، خود اندر ایک کھلوتا ہے کہ جڑا تہاڈا دشمن ہے۔ اس واسطے اس کو غافل ہو کے رہنا اپنے آپ کو برباد کرنے والی بات ہے۔ کشتی چلاون والا ملاح یا گڈی چلاون والا ڈرائیور جے سائیں وجے تو یہ صاف معنی ہے کہ ہلاکت کسی وقت بھی پیش مقدر بن سکتی ہے۔ انسان اپنی زندگی لے کے چل رہا ہوتا ہے، وچ ایمان بھی ہوتا ہے، وچ اللہ نال امید بھی ہوتی ہے، وچ رب نال یقین بھی ہوتا ہے، وچ نمازاں بھی ہوندی ہیں، وچ روزے بھی ہوندے ہیں، وچ حج بھی ہوندی ہے، کناں دی زکات بھی ہوندی ہے۔ تے جے غافل ہو کے اپنی زندگی دی گڈی چلائی سی تو کدیں حرام کھا کھلوتا، کدیں حرام وچ پائے گیا تو پچھلے بھی برباد کر کھلوسی تے اگلے بھی برباد کر کھلوسی، کدیں زبان غلط استعمال کر کھلوتا، کدیں کلمہ کفر بول کھلوتا۔ اس واسطے اتنی دنیا دی زندگی تے کم چوکنا ہو کے نہیں کرنا چاہیے جتنا اپنی دینی زندگی نو چوکنا ہو کے گزارنا چاہیے۔ بے شمار گناہ دے موقع، یعنی جگہ جگہ تے ایمان وکن دا چانس ہے، جگہ جگہ تے ایمان برباد ہون دا چانس ہے، مگر اجے ہی اللہ نے جتنے نیکی دے موقع رکھے اس تو بھی زیادہ بخشش دے موقع بھی رکھے کہ کوئی تو فرشتہ تو ہے نا، آخر تینوں ٹکر دی لوڑ پونی ہے، ٹکر لیندی باقی تیرے کو غلطی بھی ہو سکتی ہے، تیرے اندر پیاس بھی ہے، تیرے اندر شہوت بھی ہے، تیرے اندر خواہش بھی ہے، تیرے اندر بھوک بھی ہے، تیرے اندر طلب بھی ہے، تیرے اندر امید دی خواہش بھی ہے، اولاد دی خواہش بھی ہے۔ اس واسطے جی کدائیں تیرے کو کوئی غلطی ہو وجے تو وہ غلطی معاف کرن دا ساڈے کول طریقے تے تدبیراں بھی ہیں، انہاں تدبیراں وچوں جے کہے ایک تدبیر تے بھی تو عمل چکیتا تو میں تیرے سابقہ ساریاں غلطیاں معاف کر دے سوں، کیونکہ انہاں طریقے وچوں ایک طریقہ اللہ دا ذکر کرنا بھی ہے، تو تساں اس گلو اللہ دا ذکر ہولو کریں دے ہو یا کریں دے نے کہ مطلب کہ گناہ نہ معاف ہو وجے، او گناہ دی اسباب دے جڑے طریقہ کار ہیں انہاں دے وچوں کچھ تے تساں عمل کر کے آئے بیٹھے ہو، کچھ تے تساں اتھے بیٹھ کے عمل کرنا ہے، تے کچھ طریقے تے اج تانوں میں دسے سا تساں عمل کرنا ہے، کیونکہ بندہ ٹور کے آندا ہے، بندہ کام کاج چھوڑ کے آندا ہے، گنہگار ہون واسطے آندا ہے یا گناہ معاف کراویں؟ بولو، گناہ معاف کراویں ہی آندا ہے نا، یہ تواڈے ساڈے ذمہ گناہ ہے نہیں کوئی نہ، ہن تے صحیح نا، تے ڈھیر سارے سب تو اول گناہ دی معافی دا جڑا طریقہ ہے وہ طریقہ کار ہے اسلام قبول کرنا۔ اللہ فرماتے ہیں 950 سال بندہ شرک کیتی رکھے، کفر کیتی رکھے، پیغمبر نو پتھر ماری رکھے اور دین اسلام دے خلاف رکاوٹاں قائم کریندا رہے، اگو دیواراں بنیندا رہے ونے، شرک دا مبلغ بنے، اسلام دا دشمن بن ونے، تے جے ایک واری دل صاف کے ساڈے بوہے تے آ ونے، اللہ کریم فرماندا ہے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا، میں انی نہیں پوچھدا جو اگے کے کریندا رہیا، میں سارے گناہ معاف کر دینا۔ انہاں دے وچوں ایک طریقہ کار ہے کہ جلے میں اللہ دا قرآن پڑھا یا کوئی باواز کراں یا تواڈی کوئی خیر خواہی دی گل کراں تو تساں توجہ کر کے ان سن سو، ان تواڈا کروڑ روپے دا انعام نکل آوے تے توجہ نہ کرو، جویں اللہ دا قرآن پڑھی وے تے توجہ کرو۔ اللہ فرماندا لعلکم ترحمون، توجہ کرنا تواڈا کام ہے تے تواڈے تے رحمت تے مغفرت کر دیونا تواڈے رب دا کام ہے۔ بخشش دا ارادہ کر کے بندہ ٹر پوے، او دے کول دیگ نہ ہوئے، او دے کول چاول نہ ہوئے، اس دھرتی تے اکا مولوی بھی نہ ہوئے تو او دی بخشش ہو سکتی، لیکن او دے واسطے ضروری ہے کہ طریقہ وہ استعمال کرے جیڑا محمد پاک صلی اللہ
علیہ وسلم نے استعمال. پہلا طریقہ کار ہے کہ اسلام جلے بندہ قبول کرتا ہے تو بندے دے گناہ دی مغفرت ہوئی. اس تو بعد انہوں تانا دیونا کہ یار ہون تو حاجی صاحب بڑھیا ودا ہے یا نمازی بڑھیا ودا ہے یا فلاں صحابی تو میاں پہلے نبی پاک دے خلاف لڑدا رہا ہے. اللہ کریم فرماندا او دا تے میرا معاملہ ہے, تیرا وچ کوئی بھلا حصہ ہی ہے جلے میں نہیں ویدا تے تینوں ویکھن دی کیڑی لوڑ ہے. میں تو او دے پچھلے گناہاں نو بدل دیتا ہے, بدل کے نیکیاں بنا کے تے میں او دے عملاں دے وچ درج کر دیتا ہے. انج بھی ہو ویندا ہے کہ بعض اوقات ایک بندے 40 سال گناہ کیتے اور پھر آ کے اسلام میں ایسی اس مشن لایا, ایسی جذبے نہ لڑے اللہ دے دین سے, اللہ دے سارے گناہ دا ٹوٹل کر کے انہوں نے نیکیاں بنا کے دے رجسٹر داخل کر دیتا. جویں 70 سالاں دا عابد گزار ہوئے, عبادت کرنے والا, نفلاں پڑھنے والا, تے جے شرک چکرے تو دی ساریاں نیکیاں نو اللہ کریم برباد کر دیندا ہے. انجے جے توحید واسطے مال لا دے یا جان لا دے تو اللہ دی پچھلیاں غلطیاں نو لکھ کے تے ساریاں دی ساریاں نیکیاں بنا دیندا ہے. فرمایا یا ایھا الذین آمنوا ان تتقوا اللہ یجعل لکم فرقانا ویکفر عنکم سیئاتکم ویغفر لکم واللہ ذو الفضل العظیم. اے ایماندارو ان تتقوا اللہ یجعل لکم فرقانا ویکفر عنکم سیئاتکم ویغفر لکم واللہ ذو الفضل العظیم. اگر تساں گناہ کو بچ بچ کے زندگی گزارو, زندگی گزار دے ہویا تواڈے کولوں کوئی عمل آوے, کوئی طریقہ آوے, سوچ سمجھ کے بولنا ہے, سوچ سمجھ کے عمل کرنا ہے, اللہ کو ڈر دے رہا ہے ونجو تانوں ویکھن والا بھی کوئی نہ ہوئے, تانوں ٹوکن والا بھی کوئی نہ ہوئے, تسی بند کمرے دے وچ ستے پئے ہو تے نماز دا ویلا آوے, اتو نیند دیاں وادیاں وچ پئے ہو تے دل وچ ڈر پیدا ہوئے یار ایتھے ویکھن والا تے کوئی نہیں مگر ایک ہی ہو جئی ذات تے ایمان رکھے ہویا ہے جے کولوں کوئی شے لکدی بھی کوئی نہیں. اللہ کو ڈر ونجو جیڑا ہے تواڈے دل وچ ڈر رہے. اللہ کریم فرماندا ہے میں دو انعام تے فوراً تانوں عطا کر دیویں. ایک کے کرنا یجعل لکم فرقانا, میں علاقے وچ تواڈی وکھری پہچان بنا دیونی ہے. ایک پاسے 1000 بندہ کھلوتا ہونا ہے تے دوے پاسے ایک بندہ کھلوتا ہونا ہے. لوگاں اشارہ کر کے آکھنا میاں او کھلوتا ہی نے جڑا یتیماں دا مال نہیں کھاندا, او کھلوتا ہی نے جڑا محمد دی سنت تو علاوہ کہے طریقے تے عمل نہیں کریندا, او کھلوتا ہی نے جڑا اللہ تو علاوہ پکی ہوئی کہہ دینا دی چیز نہیں کھاندا, او میاں نمازی کھلوتا ہی نے, او میاں داڑھی والا کھلوتا ہی نے. اللہ فرماندا ہے جے اپنی کوشش دے مطابق تساں اللہ کو ڈردے رہ ونجو, چلن ویلے بھی ڈرو, بولن ویلے بھی ڈرو, معاملات ویلے بھی ڈرو, گفتگو ویلے بھی ڈرو, ماں پیو نال گل بات کرے دی باقی بھی جے تساں ڈردے رہ ونجو یجعل لکم فرقانا, میں تھوڑی زمین تے بھی مشہوری کرا دیونی ہے تے آسماناں تے بھی میں تھوڑی مشہوری کرا دیونی ہے. زمین والے تانوں تانے دیندے رہسن تے آسمان والے تواڈے واسطے دعاواں کریندے رہسن. تانوں پتہ بھی کوئی نہیں ہونا تے تواڈیاں چھوٹیاں موٹیاں غلطیاں میں معاف بھی کر دیونا ہے تے تواڈے کھاتے دے اندر میں نیکیاں بھی لکھ چھوڑنیاں. تھوڑیاں دیکھا کوئی نہیں. میں آج ثابت کرنا چاہنا بھئی اتنے طریقے مغفرت دے چھوڑ کے
تے جے تو تے میں واتی مولوی دے طریقے تے عمل کرائے تو وقت کلمہ نبی دا نہ ہی پڑھنا مولوی دا پڑھ لمگا بے شمار اے ہن تساں جے ٹر کے آئے ہو یہ موٹر سائیکل تے چڑھ کے آئے ہو یا کوئی سائیکل تے آئے ہو اے ایک کے قدم دے بدلے نبی پاک فرمایا اللہ تھوڑے گناہ معاف کرے دا اے مغفرت دا طریقہ ہے کہ نہیں تے جے اس امید نال اللہ دے گھر آیا بیٹھا جو اللہ میرے گناہ ہی معاف کرے سے تے جے اندر کئی دعائیں لئی ورنہ تو بھی قبول کرے سے تے جے ایہا نیت لائے کہ دربار مزار تے ٹر ونجے جو بابا میرا کام ہی کرے سی تے میری امیداں بھی پانی لئی سی تا 70 سالاں دی عبادت تے اللہ لیکا ہی پھیر دے ہونا تے تینوں اپنے دشمناں دے کھاتے پا دے. ایک اور طریقہ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم اللہ اج نیت کر لو کہ آئندہ بعد او عمل کرنا ہے جس دی سنت ثبوت سن محمد پاک صحابہ کرام کو ملنی ہے. اج نیت کر لو ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. ان کر کے اپنے ایمان نو تے اپنے عقل نو تے اپنے عمل نو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت طریقے دے مطابق گزارنا شروع کر دو جو آئندہ بعد کوئی عمل بھی نہیں کرنا مگر پہلے مولوی کو دلیل تے ثبوت پوچھنا ہے کیا ساڈے سونے نبی نے ویر کی تائی کہ کوئی نہ. اللہ کریم فرماندا ہے انہیں کریا ہے جویں 1 سال دا بچہ ہوئے پہلے دن تو لے کے 1 سال دی عمر تک دا جڑا بچڑا ہوندا ہے او دے وچ اے عادت تے خاصیت ہوندی ہے جڑے ویلے بھی ماں ہوئے دا ہے ماں دے پیچھے چلنا شروع کر دیندا ہے. ماں سجے ونجے تے سجے ویندا ہے جے کھبے ونجے تے کھبے ویندا ہے. او کٹے دی کار نہیں ہوندا ماں دا منہ کدائی ہوئے تے کٹے دا منہ کدائی ہوئے. وچھے دے کمال ہوندا ہے ماں کھوہ وچ دھوے تے پچھو دھک مار دیندا ہے. ماں چارے چونے تے چارے دے پچھو لگا ویندا ہے. تا عربی وچ بچڑے نو طبیعہ بھی آکھیا ویندا ہے جو اے او جانور ہے جڑا ماں دے نقش قدم تے چلدا ہے. اللہ کریم فرماندا ہے فاتبعونی یحببکم اللہ. تساں اج تو بعد عقل وچ بحالو گل جو عمل او کرنا ہے جڑا نبی پاک نے کیتا ہے. پہلا انعام تانوں میں دیونا ہے جو تساں میرے محبوب بننا ہے تے دوسرا انعام ہونا یغفر لکم ذنوبکم تواڈے 70-75 سالاں دے گناہ بھی میں سارے معاف کر دیونے کیونکہ میرا کام ہی ہو جو اللہ غفور رحیم. لوگ تو شرارتی لوگ اکثر میاں ہر جاتے گل نہیں کری دی کنائی تک کوئی کمپرومائز کرونیندہ ہے تو آکھو بھائی جی اور چاچو مامو جی میری زندگی دا جواب تو نہیں دیونا میں آپ پہ دیونا ہے. میں زندگی کہنو راضی کرن واسطے نہیں ملی کہنو منامن واسطے نہیں ملی. میں زندگی لوگاں نال یاریاں دوستیاں لاون واسطے نہیں ملی. میری زندگی دے ایک لمحے دا باقاعدہ اللہ کریم کھاتے بھی لکھائیندہ پہ ہے. باقاعدہ میرے موٹھے دوتے اللہ کریم نے نگران فرشتے بھی بوائے ہوئے تے میری ایک عمل تے فکر دا خود اللہ کریم بھی گواہ ہے. میں اپنی زندگی تیری خاطر برباد نہیں کر سکتا. میں جڑا کلمہ پڑھیا ہے کلمہ پڑھن نال میں محمد دا غلام ہو گیا. آئندہ بعد میرے کو کوئی ثواب دا کام کراوڑی تا پہلو میں سونے دا طریقہ لکھاویں. اللہ فرماندا تینوں نیری ویکسی تینوں آکسی چایا کاپی تے میں تیرا کھاتا کٹا
ادو اپنے کھاتے تے لیکا مریندا پہ اسی یغفر لکم ذنوبکم ادو میں تیرے گناہ تے لیکا مریندا پہ اسی اے بھی ایک طریقہ کار ہی دے مغفرت دا اے دے نال بھی کیوں دن بولو سانو تو وہ سکھایا نہ جے تھی 36 دیگا نہ پکڑ تا گناہ وہ بھی مرن تو بعد پکڑ لا حول ولا قوت الا باللہ تے اندے اللہ دا قرآن کہہ دا سبحان اللہ دو مسلمان جا رہے ہیں آپس چرائے ٹکراؤ ہو گیا نے ٹکراؤ تو بعد اس ادھر ویکھیا یار اے بندہ مسلمان ہے تے میں بھی مسلمان ہاں اے بھی نبی پاک نو منن والا ہے تے میں بھی نبی پاک نو منن والا جلدی تے مینوں بھی ہے تے جلدی اونوں بھی ہے مگر ان کرے نے نبی پاک نے اے فرمایا ہوا ہے کہ مومن مومن نال ملاقات چ کرے تے ہاتھ جا ملاوے مومن نو تے اللہ کریم انہاں دعا دے گناہ معاف فرما دے دے اے سنو السلام علیکم آکھے نال ہاتھ بھی ملایا سو ہاتھ ہاتھ گھٹ کے نبی پاک دی سنت مبارک ہوندی آئی جدن آپ کہنو ہاتھ ملاونا آپ دی نظروں سے ہاتھ ملاون والے دے چہرے تے ہوندیاں نے این نہیں جو ہاتھ کدائی ملائی کھلا تے بوٹھا بندہ کدائی ہڈی کھلو تو ہے جدے ہاتھ پہ ملیندا ہے آپ دا رخ بھی اُدائی ہوندا ہے تے نال آپ صلی اللہ علیہ وسلم مسکراندے بھی ہوندیاں نے این پتہ نہ لگے جو دی میں کوئی جناب گاں چھوڑ لئیے مینوں ملدا پیا نیریاں مٹی کھلوتا معلوم ہوتا میں دی کوئی ڈکیتی کر کے آندا پیا ہاتھ بھی ملاوے تے نال چہرے تے تھوڑی جئی مسکراون دی کوشش بھی کرے تے ملے اللہ دی رضا واسطے اللہ کریم فرماتا ہے میرا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری طرف تو ضامن پائے ونجے قیامت والے دے میں تیری ضمانت چکا دے سا سلام کرن والا بھی تے سلام دا جواب دے من والا بھی دعا دی میں مغفرت کر دے بڑی ہے وجہ اے بڑی کھلوتی ہے جو دولت دی خاطر نہیں ملیا تے جیڑا ساڈی رضا دی خاطر ایک دوے نو ہاتھ چا ملاوے وقت سونی غلطیاں در ویکھے جیڑا ساڈی رحمت دا منہ ویکھدا ہے اساں وی او جے بندے دی موقع تے مغفرت کر دینے ہاں یہ طریقہ کار ہے کہ نہیں بولو اپنی واہی اپنے صحنے چ یا اپنی زمین چ کدائی نہ کدائی کئی جگہ ڈٹھی سو یار اس جگہ تے درخت لگ سکتا ہے اتھے درخت لا دیتا سو کدائی کنک چ گڈی سو کدائی پٹھے چ گڈے سو کدائی کوئی بوٹا چلایا سو واہی گڑ دیتی سو اے واہی گڑ کے آ گیا واہی وڈی وڈی ہو گئی ہے پچھو آ کے کوئی بندہ گزرن لگا ہے اسے دا آم پٹ لیا ہے یا کنو مالٹا پٹ لیا ہے یا کوئی تھبا بھوندا لائے کے وگ گیا ہے یا چوری پٹھے وڈ لائے سو یا کوئی جانور ٹپدا پیا ہی تو اس منہ مار لیا ہے کہ ایال کا بکری منہ مار لیا ہے اللہ کریم فرماتا ہے تینوں تے پتہ کوئی نہیں مگر میرے فرشتے لکھ دے بیٹھے ہوندے نے ما من مسلم کوئی مسلمان بھی کوئی دانا زمین وچ گڈے یا بوٹا زمین وچ لاوے تے او دے وچوں سورے کامن ہو چوری ہو ونے یا او دے وچوں کوئی جانور کھا لوے او دے وچوں کوئی جانور کھا پی ونے یا انسان کھا لوے اللہ کریم فرماتا ہے میں فرشتے نو آندا اے دا فل سٹاپ نہ لاوے پیا بلکہ دی لمبی لکیر چھک چھوڑے کتھوں تائیں چھک چھوڑا اللہ کریم فرماتا فَلَهُ صَدَقَةٌ إِلَىٰ يَوْمِ الْقِيَامَةِ اے تے کھاوڑ والا کھا گیا ہے جانور کھا گیا ہے یا کوئی چوری کر گیا ہے میں اللہ کریم دے سے قیامت والے دے تک صدقہ کر دینا کیونکہ اس بندے دا نقصان ہویا ہے نقصان تے صبر کر گیا ہے تے صبر کرن والے نو میں قیامت والے دے اجر دیونا ہے تے اجر بھی بغیر حساب دیونا اے کوئی سیر سڑے مولوی تو اندسے سی بے بجائے دیکھا دے کے بوٹے لاؤ کوئی درخت لا دیو کدائی کوئی رفاہی کم کر دیو تے اے دے نال بھی کہ ہو سی اے بھی ایک مغفرت دا کہ ہے طریقہ کار ہے ایک گھر بیٹھا بیٹھے بینو نہیں اطلاع ملیے
فلانا یار مسلمان بندہ بیمار ہو گیا یہ اتھوں ٹرنا شروع کر دینا ہے تے یارو مسلمان بھرا بیماری تے رب دیتی ہے کوئی میں تے کوئی نہیں دیتی تے ٹالن والا بھی رب ہے میں تے نہیں ٹال سکدا چلو یار پوچھتے ہیں نہ من کے تسلی تے دے آواں تے نال اللہ کو دعا کرے سا جو اللہ نوی جناب ایدی بیماری بھی معاف کر دے اے ٹردا پیا ہے جویں ٹردا پیا فرشتہ قدم پہ لکھدا ہے مڑ چلدا فرشتہ قدم پہ لکھدا ہے چلدے جڑے ویلے اودے کول پہنچ گیا ہے اوتھے بیٹھا دعائیں کریندا اس مریض واسطے ایک فرشتہ بیٹھا ہے اس دے سرانے والے پاسے مریض دے اودا بیٹھا ہے جویں تو اودے واسطے پیا منگنا ہے انجے میں تیرے واسطے پیا منگنا اللہ کریم فرماندا ہے واپسی آندا ہے گھر والے پوچھ دین کیویں آیا ہے جڑے میں فلانے مسلمان نو پوچھ کے آندا پیا تے میں فرشتیاں نو آنا اے نہ لکھیا جو فلانے نو پوچھ کے آندا پیا اے دا انج لکھیا جویں جنت دے باغ دا چکر لا کے آندا پیا تے جڑا جنت جو ایک واری ہو کے آوے تے پچھلے گناہ سکدے شمار کوئی نہیں کیتے وقت گھر باہر گھر باہر کے پوچھدا ہے گھر والے نو آندا ہے فلانا میاں بندہ ہے تا گنہگار پتہ نہیں کہ مصیبت چایا پیا کہ گناہ دی وجہ تو میرے جناب کاٹ پیچھے بیٹھا سنتا تو کوئی نہیں پیا مگر میں اللہ دے کو دعا بیٹھا کرے نا اللہ دے گناہ کو معاف کر چھوڑے اللہ دی مغفرت کر چھوڑے کہ جیندے واسطے منگے یا موئے واسطے منگے کاٹ پیچھے بیٹھ کے کہ مسلمان پھرا واسطے دعائیں بیٹھا کریندا ہے اللہ کریم فرماتا میں کو فرشتہ مقرر کر دینا جڑا دا یار تیرے اندر اتنا تا اللہ دی رضا موجود ہے لوگ کاٹ پیچھے بیٹھ کے پھراواں دیاں شکایتاں کریں دے تے تو کٹ پیچھے بیٹھ کے پھرا دیاں تعریفاں بیٹھا کرنا تے نال دعائی بیٹھا کرنا ہے جویں تو پھرا واسطے منگدا بیٹھا ہے میرا فرشتہ تیرے واسطے منگدا پیا ہے تیری دعا بھی میں قبول کر لونی ہے تے اوتھی دعا بھی میں قبول کر لونی ہے اے بھی ایک مغفرت دا کہ ہے طریقہ کار ہے اے نہیں بندے بخشی سکدے سبحان اللہ بیٹھا بیٹھا انہیں تقریر سنی سو بھائی مسلمان دے خلاف بغض رکھڑا ایک چنگا کام اتھائی بیٹھا بیٹھا دل ستھرا چکیتا اتھائی ربڑ چا اللہ کریم فرماتا تو بندہ ہو کے ربڑ ماری بیٹھا ہے تے میں رحمان ہو کے ربڑ نہ مارا میں تیرے دل در ویدہ بیٹھا جلے دل لیچو بھرا دا بغض تے کینہ تو کاٹ چھوڑے نہ تیرے گناہ میں اپنے کھاتے جو کاٹ چھوڑے اے تا سوکھا کام ہے کہ نہیں بولو اے جڑے اندر لئی بیٹھے ہیں کہ کوئی نہ وہ تو مٹا سکی در کے کوئی نہ بولو موت تو پہلے تک تیرے کولو ربڑ موجود ہے جویں بالا نو دوئی تری کلاس تک کچی پینسل نال کام کروائیں دے استاد بھئی یہ دے کولو غلطی ہو سکتی ہے غلطی ہوئے تے دی جناب ربڑ نال مٹا لونی چاہی دی پکی پینسل دے قابل کوئی نہیں غلطیاں کریندا ہے اللہ کریم فرمان دے مینوں پتہ ہے جہانے تیرے کولو غلطیاں ہونی ہیں تے شیطان میرے نالے مقابلہ لایا ہے جو اللہ سائیاں میں تیرے انہا انسانہ نو جہنم چلائے کے رہنا ہے لَغُوِّ اللَّهُمْ اجمعین میں ایک دے موٹھے جوان کے کانے کھلو کے آکھنا ہے جو نماز نہ پڑھی کرو نمازہ تو بغیر جو فلانا بخشی گیا تا تو بھی بخشی رہنا ہے یار فلانا جو حرام کھاندہ ہے تو ہی حرام کھاتی رکھیا کر یار اتنیاں جو نیکیاں کیتیاں نہیں اور سود دا کم بھی کیتی رکھے تا اللہ تے معاف کر دے سی اللہ کریم فرماتا ہے شیطان میں نو آکھیا جو نہ سارے انو میں جہنم میں چلائے کے وینا ہے تے میں انو آکھیا سارے تے جہنم میں نہیں جا سکتے ایک تیرا وعدہ ہے ایک میرا وعدہ ہے تو جہنم در سدینا ہے تے میں مغفرت در سدینا غلطیاں تے ہونیاں گناہ تے ہونے میں کوئی پدائشی طور تے انہوں معصوم نہیں بنایا میں کوئی پدائشی طور تے انہوں نوری مخلوق نہیں بنایا ایک وعدہ میرا بھی ہے جے تائیں بوت وچ سارا گیا میں بھی ربڑی نہ دے ہاتھ چ دیونی ہے اتھے ہتھاں نال نہیں دیندا ایتھے اپنی زبان نال مٹا سکدا ہے شکل اے تھی بھی میں ربڑ طرح بنائی ہوئی ہے وچ ہڈی کوئی نہیں رکھی ہوئی ایک واری بھی جے دلو ہو کے 70 سالاں دا بندہ
دے قدم گن دے کھلوتے فرشتے کے کرے دیں تینوں اپنی عزت دا پتہ جو کوئی نہ ہوئے اے رولا لوگ گھتی ودے ہوندے ساڈا نبی کے یادیں نور ہے تے کے یادیں بشر ہے تینوں بشر دی قدر دا کوئی نہیں پتا بشر قدم چاہے تا فرشتہ لکھدا ہے بشر قدم رکھے تا فرشتہ لکھدا ہے بشر بولے تا فرشتہ لکھدا ہے بشر بول پوے تا فرشتہ لکھدا ہے سارا دے لکھی رکھدا ہے فلانی غلطی فلانی غلطی فلانی غلطی تے شامی سمجھ لگدا ہے تے آدھا اللہ سائیاں مینوں تا پتہ کوئی نہیں میں چوک گیا ہو سکدا کدوں تے اللہ میری غلطیاں معاف چا کر فرشتہ بیٹھا ہوندا او 12 گھنٹے دی ڈیوٹی فجر لے جو آندا تے وقت اگلی فجر لے جو اثر لے وجڑا ہوندا ادلا اثر لے آندا تے وقت فجر لے وجڑا ہوندا اے بیٹھا سارا دے لکھ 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 کے غلطیاں اے بشر ہے کریا دا اللہ مینوں معاف کر اللہ کریم فرمادا جڑیاں لکھیاں نہیں اپنے ہاتھ نال مٹائی چھوڑ تے نہ تے نیکیاں بھی لکھ دے وقت قدر کہیں دی زیادی ہے بولو بشر دی زیادی ہے سبحان اللہ اللہ گل دی سمجھ آندی پئی کہ سمجھ آندی پئی مغفرت دے طریقے ان پر ایک مغفرت دا سمندر آندا پئی دے اگو او دا نام کہ رمضان المبارک سبحان اللہ او تا آندا پیا نا اللہ فرماندا تیرے سارے گناہ نو کھاویں آندا پیا جی میں کوئی بندہ سارے کاغذ پاڑ تے بیٹھا ہوئے کوڑا کرکٹ کٹھا کیتی بیٹھا ہوئے تے وقتا دا یار ماچس لایا مینو آگ لینا تاکہ ختم کر دے وے رمضان دا مانا ہی ہوئے بھٹی اللہ آگ علی بال دیندا ہے اے جو 11 مہینے گناہ کیتی رکھے کوئی نوری تا ہے کوئی نہ کوئی بیت اللہ کھلوتا تا کوئی نہیں رہا کدہیں بازار چک گیا کدہیں گھارے غلطی کر کھلوتا ہے کدہیں پرہیز غلطی کار کھلوتا ہے کدہیں نماز بھول گیا ہے میں اگو لایا اپنا رمضان المبارک دے وچ داخل ہوتا وے ذات میں تے 11 مہینے دے گناہ معاف کر دے مگر جلے اساں معاف کرن تے آنے اساں نے ایماندارو یا ایھا الذین آمنو کتب علیکم الصیام کوئی لولا لگڑا تے فالج دا مزید مریض کیوں نہ ہویا اٹھی کے ٹور پمسی یار میرے قرضے پر معاف ہونے اللہ کریم فرماندا ہے تو جو اگلا جہان نٹھ ہویا کوئی نہیں تینوں کوئی نہیں پتا ایک ایک غلطی دا میں کیڑا مداوا تیرے کول کراونا ہے تے ایک ایک گناہ دے بدلے میں تینوں جہنم وچ کتنی سزا دیونی ہے ادو میں صلا چھڑے نہ رحمت دا ادو صلا باندا مغفرت دا تے تو منہ تلے کر ویندو اتنا حیات قدر بھی نہیں کریندا جو تو منہ کھول جاتا تیرے منہ کے اندر ٹکر آئے انہوں پیچھا نہیں ہٹیندا تے رحمت آئی ہوئی انہوں پیچھا ہٹا چھڑینا ہے مغفرت آئی ہوئی انہوں پیچھا ہٹا چھڑینا ہے تے وقتاً ہے مولوی جی میرے واسطے دعا کرے جو میرے دل سکون نہیں آندا جن دے دل تے ایمان تے کالے نقطے لگے کھلوتے ہوڑو بیت اللہ چے کھلوتے ہوئے تے سکون نہیں آ سکدا مہمان آندا تینوں بخشاون واسطے بیٹی دی پیدائش ہوندی ہے تینوں بخشاون واسطے رمضان آندا تینوں بخشاون واسطے اذان آندی ہے تینوں بخشاون واسطے جمعہ آندا تینوں بخشاون واسطے نماز دا حکم آندا تینوں بخشاون واسطے انفاق دا حکم آندا تینوں بخشاون واسطے حتیٰ کہ درود شریف دا حکم آندا تیری بخشش واسطے حتیٰ کہ جہاد دا حکم آندا تیری بخشش واسطے مگر تم منافقاں طرح عمل کرو تے بے پرواہی کرے میں تے نال نہ مولوی جی میرے واسطے دعا کریا ہے ایتھے جڑا مولوی بھی تیرے واسطے دعا کرے سیدھا منافق واسطے ایو جے مولوی نو میں ٹنگ لونا قیامت والے دے دو تو کون ہونا ہے جنہاں نو میں معاف نہیں کریندا بھلا تو معافی دی درخواست کیویں کر سکنا ہے
اندروں ہو روਣ تے باہروں ہو روਣ اتو دعوی اسلام دوے مگر ایک عمل بھی اسلام والا نہ ہوئے نماز ویلے بے حیا دے کپڑے خراب ہو جائیں تے رمضان ویلے دی صحت خراب ہو جائیں ایہو جے بے ایمان دی سانو لوڑ کوئی نہیں جہاد دا حکم آوے تے بزدلی بھی کھاوے انفاق دا حکم آوے تے بخل کرے نماز دا حکم آوے تے آکھے کپڑے ٹھیک کوئی نہیں تے رمضان دا حکم آوے تے آکھے میری صحت ٹھیک کوئی نہیں اسی وجہ بے ایمان نو جہنم تو علاوہ میں کدائی نہیں سجنا ان تعریفاں سنے اہل بیت دیاں ان تذکرے سنے صحابہ کرام دے انہاں نو حکم پیچھے ملدا ہے تے عمل واسطے او پہلے تیار ہوئے دل ایمان نال دسو کپڑے خراب ہوندے مسلماناں دے کہ نہیں بولو صحت خراب ہوندی ہے کہ نہیں پیسے دی شارٹنگ ہوندی ہے کہ نہیں جلے انفاق دا اللہ دے راہ تے خرچ کرو ہاں میں جڑے وگا زمین دا لوڑا ہے 5 مرلے میرے سجے پاسوں وکدے پین تے ہو سکدا کہ نہیں ابو جہل نہ لے لوے میرے واسطے او وڈے ضروری ہے نا زکات پیچھے کٹ لئی سان کوئی ایک حکم ہے اللہ دا جڑا اس پورا کیتا بولو ایہو جہا جے مردار مر ونجے تو دا جنازہ پڑھن دا کیوں حکم ہے انج تا کرو بخشی تے تساں وینا انشاءاللہ کام کرن دی تے لوڑ یہ جلے اذان آندی ہے سپیکر چوئے علاقے کیا بندے نو سنیں دی ہے کہ کوئی نہ بولو سنیں دی ہے تے مڑ اے گھارج پڑھ لیں تے اللہ دے گھارج اللہ دے گھارج میں تے گنہگار جہا بندہ میرے دل دیاں رحم دلیاں تے ہمدردیاں تو اوداں دا کے مقابلہ رحمت للعالمین پیغمبر یاد ہے کہ جس علاقے جو میں رہندا ہوا تے اتھے اذان دی آواز آوے تے لوگ گھارے چ نماز پڑھن تے اللہ دے گھارے چ نہ پڑھے میں محمد دا دل کریندا جی انہاں دے گھراں نو انہاں نو ستیاں سمیت اگ لا لے ہو اگ دے قابل کے کوئی نہ بولو تہاڈا گھر چنگا یا اللہ دا گھر چنگا انج ہی تا کرو نا تے نال منہ نال سبحان اللہ ہی آکھو جی اساں ٹھڈیاں ٹھڈیاں تقریراں کرائیں تو تساں پول سے رات تو کوئی نہیں ٹپ سکنا تھوڑی کوڑیاں کرے سائیں تو عمل کرے سو کہ کوئی نہ روزے رکھ سو جی میں اگے رکھ دے ہو مسلمان بندہ ہوئے تے روزے اگو آمن تے ڈر ونجے تے جے دے اگو کوئی کافر آگے تے کے کرے سی میں جنے ترے لگ دی بھئی تیرے اندر اللہ نظام اٹھالا سسٹم فٹ کرے آج انہوں 18 دیئے تو بات تیرے لگ دی ترے تو لوائی تا ہے سو تاکہ میں تینوں رکیندہ پیا 8 گھنٹے حلال چھوڑن دی پریکٹس کر ساری زندگی حرام چھوڑن والی برکت تیرے اندر پا لے سا 8-12 گھنٹے اپنی زنانی تو پیچھے ہٹ کے رہے تاکہ کہ غیر محرم دے بارے تیری آنکھ نہ اٹھے جو میں اردے بد فیلی کرنی ہے تے حرام زدگی کرنی ہے اے تا تیری میں پریکٹس بے کریں دو نا تو منہ تلے کاروائی نہ وقت نہ میں بخشی ویسا آمنا تا وقت میرے کولوئی نہ فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ فَوَرَبِّكَ لَنَسْأَلَنَّهُمْ أَجْمَعِينَ أَمَّا لَنَسْأَلَنَّهُمْ أَجْمَعِينَ میں مولویوں کو بھی پوچھنا ہے پیروں کو بھی پوچھنا ہے جٹاں کو بھی پوچھنا ہے مچھالیاں کو بھی پوچھنا ہے داڑھیالے کو بھی پوچھنا ہے غریباں کو بھی پوچھنا ہے امیراں کو بھی پوچھنا ہے لَنَسْأَلَنَّهُمْ أَجْمَعِينَ ہر ایک کو بھی پوچھنا ہے اَمَّا كَانُوا يَعْمَلُونَ اور دورے جہان دے لوگاں دیاں تا جناب گلاں ہولوی سن لینا ہے مگر میرے سپیکر ہی اعلان کدی نہ نہیں سنے او لوگاں دے کولو قرض معاف کراونا تو نہ دے پیراں چ ڈھائے پمنا ہے تے جے میرے کولو اپنے گناہ معاف کراونا ہے تے میں اپنا مہمان تے گھر بنا کے بھیجا تے جناب دیاں تینوں ترے لگ ویندی ہے تے راتی جے نو مینوں جلدی نیند آ ویندی ہے وا تے مولویاں کولو
ਪੁੱਛਦਾ ਵਧਾਉਂਦਾ ਏ 8 ਪੜ੍ਹਨੀਆਂ ਜਾਂ 20 ਪੜ੍ਹਨੀਆਂ ਨੇ ਤੇ ਉਹਨਾਂ ਦਾ ਵਧਾਉਂਦਾ ਯਾਰ ਮੈਨੂੰ ਇਤਨੇ ਪੈਸੇ ਚਾਹੀਦੇ ਨੇ ਮੈਂ ਤੇਰਾ ਕਾਰੋਬਾਰ करे ना। वो आधा यार कितने पैसे दे जने जितना गोड़ उतना मीठा। तो इतने मौलवी को पूछता 8 पढ़नियां या 20 पढ़नियां या 12 पढ़े ये पूछता ता तू है जो तेरे अंदर चोर खलोता है वगरना मोहम्मद दे गुलाम तक दे नाल पूछ दे। सहाबिया था मोहम्मद पाक रमजानुल मुबारक जमात कराइए मैनू अल्लाह दी कसम खदशा लग गया जो पता नहीं सोना जो सहरी कर देता कि कोई ना ता पता लगा जड़े वेले पहली अजान दी है उस वेले मुहम्मद पाक आखे यार घर वग वञो ते मगर मुहम्मद दे सहाबा दा दिल नहीं करेंदा। कोई भी होशी नाल डठा पिया कोई जनाब बह के नमाज खला पढ़दा है कोई खलो के खला पढ़दा है। अल्लाह करीम फरमाया मेरा मुहम्मदुर रसूलुल्लाह ए ताहन तेरे मुरीद तैनू वेथन ते अमल करेंदन तू नमाजी है नमाजी तू रोजेदार है रोजेदार कुछ तू खटा छोड़ तैनू के भी घटा छोड़े सन ये तो इन्हें इबादत की रखी ता मैनू रब होवन दी कसम मैना दे दिल च छातियां पा लिया ने मर ते सकदे मगर इन्हां दे दिल विचों इबादत दा शौक नहीं जा सकदा। शौक नाल इबादत कर जे कलमा पढ़ खलोता है ते जिवें तू ते मैं एक रखिया ते दुआ नहीं रखिया 2 रखे जने सारी 12 रखें ते सारी 18 रखें फरिश्ता दा लख लाना ते तेरे उत्ते तकलीफ फर्ज होया तू 12 18 दी किवें गल पे करे ना जने मेरा पानी दा वार होंदा है मैं फलाना काम करना होंदा फलानी मजदूरी ते जे 11 महीने बरकत अल्लाह दी तेरे रिज़्क च न पई ते 12वें महीने भी कोई नहीं पावनी कमावना तो है ते बरकत अल्लाह करीम पावनी। अल्लाह करीम फरमाता है कि तू सवारी लवे ते सवारी उत्ते 2-4 मण वजन च रखे तो कुदाड़े मारन लग वने तो ना यार नु पर वेचो इनु छुरा फेर छोड़ो 8 पार खांदी रही है मगर जेड़े दूध दा टाइम आया मुंह वटा के खलोती है मैनू एक टाइम दूध दी सुनीता मैं कसाई को छुरी देते जरूर रखाई सा। अल्लाह करीम फरमांदा हया कीता कर अपनी शक्ल वेखी कर अपनी अकल वेखी कर वो तो जेड़ा टुकर खाना फलियंजुरिल इंसानु इला तामिही उस फुल के दरवे के नमक हलालियां चकी दिया कर तू 11 महीने तक मैं तेनू छुट्टी दी है 24 घंटे खाती रख ये ले तेरा दिल करे खा लिया कर हत्ता के इतनी रियायत भी दी है रोटी तेरे सामने पई होए ते तू नमाज दो कमा वने पहलू टुकर खा लवे जे ना आखे जो मैनू रोटी तो उठा छोड़िया सू पीछे आके नमाज पढ़ लवे मगर इतनी रुखसत देवन तो बाद जे 12वें महीने तैनू सद भी ले जो आ चंद घंटे वास्ते मुंह बंद कर ले मैनू पता है इस हाल च मर गयो ता तेरे गुनाह दी माफी कोई नहीं होनी वो जहन्नम में खलो के चीका मरे सजो अल्लाह सैया मैनू वापस बुला दे। अल्लाह करीम फरमांदा तेरी हमदर्दी वास्ते तेरी रहमत वास्ते तेरी बरकत वास्ते तेरी मगफरत वास्ते रमजान शरीफ पे भेजना जिवें नानकिया तू आए होए मेहमान नु हां नाल ला लेना है इन्हें मुहम्मद दे मेहमान नु आए होए हां नाल ला लिया कर हां नाल लावना तेरा काम है ते गुनाह ते लिखा फेरना हुसैन दे मुश्किल कुशा दा काम है। बख्शीशो बोलो पिछे वत साड़ियां मिन्नतां न करनी मौलवी साहब तुसा टाइम नहीं देंदे साडा प्यो मर गया असा तकरीर करावनी आई ते दुआ करावण अल्लाह फरमादा तैनू जो 60 साल जिंदगी दी है अपने नहीं धो सकिया तो तैनू इत्थे आवण दा की फायदा। समझ आई कि कोई ना माफ़ करे सी कि कोई ना अजान सुने ता तेरी मगफरत होंदी है कुरान सुने ता तेरी मगफरत होंदी है कहनो सलाम करे ता तेरी मगफरत होंदी है बाला का टुकर लेके आवे ता तेरी मगफरत होंदी है मेरे बूहे ते टुर के आवे ता तेरी मगफरत होंदी है मेरे मुहम्मद ते दरूद शरीफ पढ़े ता तेरी मगफरत होंदी है माँ प्यो दी जुत्ती सीधी करे ता तेरी मगफरत होंदी है भैन दे सिर ते हाथ रखे ता तेरी मगफरत होंदी है यतीम नु हां नाल चलावे ता तेरी मगफरत होंदी है मेहमान नु टुकर खवावे ता तेरी मगफरत होंदी है
ہے، لا الہ الا اللہ پڑھے تا تیری مغفرت ہے، سبحان اللہ پڑھے تا تیری مغفرت ہے، الحمدللہ پڑھے تا تیری مغفرت ہے، اذان دا جواب دے تا تیری مغفرت ہے، عمرہ کرے تا تیری مغفرت ہے، تلاوت سنے تا تیری مغفرت ہے، تلاوت کرے تا تیری مغفرت ہے، قیام کرے، رکوع کرے، سجدہ کرے، ثنا کرے، فاتحہ پڑھے، کتھے کتھے تینوں گناواں جو عمل کرے در ہے میں معاف کرے در آنا تے جلے میں گھلا رمضان شریف بولے مڑ تو ہی بڑھ وینا ہے شریف تے دوہرا شریف بڑھ وینا ہے، روزے رکھسو۔ آج ہے 1 اپریل، آج کیش ہے؟ انگریز کوڑ مرین دن اسانے کراڑاں دی رسم ہے، 1 اپریل فول جڑا اینو چھوڑ دینا چاہیے، سارے انہیں کرن، جڑے مولوی کوڑیاں روایتاں پڑھ دیں وہ بھی چھوڑ دے بیٹھ، جڑے مولوی سٹیج تے بہتے کوڑ مرین دیں وہ بھی چلو وہ تو ہے، 1 اپریل نو کوڑ مرین دیں تے تسار جمعے تے کوڑ مرین دے ہو، تساں آج سچ بولے سو گے کوئی بولو تے تانوں اے بھی پتہ ہے بھئی میں تھوڑے کول کے پیا پوچھنا، اے بھی کچھ نہ کچھ تانوں پتہ بھئی میں ہن تھوڑے کول کے سوال کرنا چاہنا تے کے ہاتھ کھڑے کراؤں، اے دا تانوں پتہ لگا بیٹھا کہ کوئی بولو جنہاں پتہ لگا بیٹھا بھئی میں کے پوچھنا چاہنا وہ سجا ہاتھ اتا کھڑا بھئی میں تھوڑے کول ہن کے سوال کرنا چاہنا اے دا تانوں پتہ لگا بیٹھا ہے تے ہن توڑتا ہی تے کہنو چکنا نہیں چاہیے، روزے رکھسو جی میں تھوڑے کول پوچھاں بھئی مسلمان کیڑے کیڑے ہو تا سارے ہاتھ کھڑے کرے سو کہ کوئی نہ تے انہیں جے میں تھوڑے کول پوچھی لوں پوچھدا میں نہیں مینوں پتہ ہے بھئی تساں پورے کوئی نہیں اتر سکنا تے تساں پوچھاں بھئی روزے سارے رکھسو تو تساں سیدھا ہاتھ کھڑا کرے سو کہ کوئی نہ، تساں صرف منہ نال سبحان اللہ جا معافیاں دا مہینہ آندا پئی نہیں تے پتہ ہی نہیں کرتوت کتنے کیتی ونے آئے تو تانوں سانوں پتہ ہے کہ کوئی نہ، سبحان اللہ۔ اللہ کریم فرماندا ہے معافی منگنا تیرا کام ہے تے معاف کرنا میرا کام ہے، کری پڑھے صلی اللہ علیہ وسلم تے اللہ دا گناہ معاف کر دیندا ہے، مغفرت اے دی اللہ کریم دی مہربان ہوئی کھلوتی تے جے اللہ کو معافی آج چا منگے اللہ میں تیریاں حکماں نوں لتڑیندا رہ گیا، تیریاں حرام کردہ چیزاں نوں کھاندا رہ گیا، تو جتھوں جتھوں مینوں روکیا میں کوئی نہیں رکیا، جس شاید حکم دیتا ہی میں کوئی نہیں عمل کیتا، تو مینوں اپنے گھر دے سدی رکھیا مگر میں بڑا بد قسمت آج تیرے بوہے تے کوئی نہیں آیا، اللہ سائیا آج میں ارادہ پیا کرنا جو میرا دل سکھاؤندا پیا قد افلح من تزکا، میں اپنا ہاتھ صاف پیا کرنا، اللہ کریم فرماندا ہے اے ارادہ چ کرے تا میں بھی فرشتیاں نوں حکم دے کہ تیری مغفرت دا اعلان اجو کر چھوڑنا ہے، کل تائیں اساں گل کدی کوئی نہیں رکھی، تو تا انجے میرے محمد دا سچا عبادت غلام ہے تے تیرے نبی نال تا سانوں وکھرا پیار ہے، اے تا موسیٰ علیہ السلام دے منن والیاں دے بھی میں گناہ دی مغفرت دا اعلان کر دینا، موسیٰ علیہ السلام اپنی قوم دے آکھن تے لوگاں نوں اکٹھا کر لیا ہے، آؤ یار اللہ کو بارش دی طلب کرے لے آئے، جو بارشاں رحمت دیاں وساون والا بھی اللہ ہے تے برکت دیاں بارشاں وساون والا بھی اللہ ہے، سانو نبیاں کو لوئی طویل لکھاون دی لوڑ کوئی نہیں تے پیراں کو لوئی طویل لکھاون دی لوڑ کوئی نہیں، جدوں در چ کھولے رحمت تے برکت دا کوئی ٹونے نال بند نہیں کر سکدا تے جے او بند چ کرے تے کوئی طویل نال کھول نہیں سکدا، رحمت دے در کھولن والا بھی ہوئے تے بند کرن والا بھی ہوئے، حضرت موسیٰ علیہ السلام نے اپنی قوم نو آکھیا تو انہوں میں پہلو ہی آکھیا میں ادھر اینج توجہ کر کے بویا جویں تہاڈا کو کروڑ روپے دا انعام نکلدا پہ ہوئے تو تساں توجہ کریندے ہو، اینج صرف اینج منہ بنا کے بہن نال بھی اللہ گناہ معاف کر دیندا تے تساں سمجھے بیٹھے ہو شو دے ساری رات جنہاں دی نیندر پوری نہیں ہوئی بھلا 15 منٹاں نال کیڑی پوری ہونی۔ موسیٰ علیہ السلام نے اپنی قوم نو چلو جی اللہ کو رحمت لونی ہے تے گھر بھی چھوڑو تے چھتاں دے تلو ہی نکلو
اللہ کو منگنے آئے جویں تساں اللہ کو منگن والے ہو میں نبی بھی ہاں کلیم اللہ بھی ہاں مگر میں بھی جے تائیں اللہ دے در تے ہاتھ نہ پھیلاواں میری جھولی اور کدو نہیں بھری سکدی انج نہیں جو میں جو دوتریاں پوتریاں وچوں یوسف علیہ السلام دے تے میں دعا چا کراں جو اللہ یوسف دا واسطہ تے وسیلہ ہی میرا کام چا کر مینوں اے دین نبی نہیں سکھا کے گئے نہ اللہ دی کتاب سکھائی دیے جویں تساں اللہ دے در دے محتاج ہو میں اللہ دا مقرب نبی تہاں مگر مینوں اللہ کو منگنا پوندا ہے آؤ چلو چلنے آئے ون کے باہر منگنے آئے باہر جا کے اللہ کو دعا پہ کر دینا اللہم اسکنا اللہم غسنا اور رحمتاں دے بدلاں دیاں چابیاں اپنے کول رکھن والے تو کہ فرشتے نو چابی کوئی نہیں دیتی خزانے بھی تیرے ہیں تے چابیاں بھی تیرے کول ہیں ساڈے اوتے بھی رحمت دے در کھول دے نال پیغمبر بھی منگدا ہے پیغمبر دے منن والے بھی منگدے نبی بھی رب کول منگے تے نبی دا منن والا بھی رب کول منگے اتھے اللہ دے نیک ولی دی دربار تے جنے تاں پہ وینا ریشم دی چادر لئی وینا کیسا دی ہوندی ہے ریشم دی کن او بے غیرت جہان دیا ریشم تو استعمال نہیں کر سکدا تے بھلا اللہ دے ولی نو کیوں گنہگار کرنا ہے او دی قبر تے بن کے ریشمیاں چادراں پہنا ہے جو میرا این کم ہوئی سی اتھے نبی بھی آدھا ہے میرے کم کرن والا کون ہے تے نبی دا منن والا بھی آدھا ہے جو میرے کم کرن والا کون ہے آج دا کوئی مولوی ہوندا تا کھیا چلنے آئے مدینہ شریف نبی پاک دی قبر تے ون کے اللہ دے نبی نوانے آئے ساڑے ملک کرونا شریف آیا ودا ہے تو سب دعا کرو مگر ای ہو جائے طریقے قرآن دے بھی خلاف ہیں تے محمد دی زبان دے بھی خلاف ہیں اللہ فرماندہ ہے تینوں تا حاجت پوے پاکستان تے تیرے کلو جہازہ دے ٹکٹ نویں تا تیرے دکھی دے دکھ کون سنے یہ تائیں تو کہیں اللہ دے نیک بندے دی قبر تے نہ جاویں تے میں شرط رکھ دے ماں یہ تائیں اٹھے نہ آویں میں قبول نہیں کہیں دا ای ہو جائے ظلم دے طریقے ساڑے کول کوئی نہیں اے ویکھ لو بارش میں مگ دینا اللہ پاک فرمایا بارش تے دیونی ضرور ہے مگر حالے وچ تھوڑا جیا کچھ نہ کچھ قصور ہے ایک بندہ پائی کھلوتا تھوڑا تھوڑا فطور ہے تے جے تائیں اے نہ ہو ونجے نفور ہے ساڑے طرف نہیں آندی بارش حضرت موسیٰ علیہ السلام کلو لوگ پوچھ دینا پوچھا اللہ کلو دیونی ہے سو بارش کے کوئی نہ موسیٰ علیہ السلام آکھے اللہ سائیاں اے پہ پوچھ دینی مینوں تا جتنی دیر کھلاری رکھے میں تے تھکنا کوئی نہیں اے آتھن جے دیونی ہے بارش تاوی دس چھوڑ جے نہیں دیونی تاوی دس چھوڑ اللہ کریم فرماندہ دیساں ضرور مگر ایک وچ کھلوتا جڑا غیر اللہ نو سدیندا ہے تے تساں اللہ نو سدیندے ہو جئی تھائیں چ دیواں اس غیر دا نعرہ مارنا بارش ہی دیویے تے اپنی تعریفاں وی نو ہے ای ہو جئی بارش دیون دا سانو بالکل کوئی غرض بھی کوئی نہیں تے فائدہ بھی کوئی نہیں موسیٰ علیہ السلام کہ چل نکل جائی تو ہاں مشرک پلیتا تیری بھلا کیڑی لوڑ آئی آ کے اتھے نوست پھیلائیے اوہو او تا کھلوتا ہی سجے موٹے نہ او جڑائی دائی بابا جے تائی تیرا کرم نہ ہوئے کدو کرم اے بابا جے تائی تو پار نہ لامے کوئی پار او بابے انو سدیندہ کھلوتا ہی تے موسیٰ علیہ السلام بابے دے رب نو کھلا سدیندہ آئی موسیٰ علیہ السلام دڑکا ماریا اے ڈر گیا تے سہم گیا مر گیا آج میں کہ بڑسی میرے نال اے موسیٰ علیہ السلام تے وہ جڑا ایک مکہ چا مارے تے اگلا سا بندے نو کدے کوئی نہیں آیا آج میرے نال کے بڑھنا ہے تے جڑا رب دسی کھلوتا ہے جو اٹھائیں کھلوتا ہے اوہ بھی تا دس سکتا ہے جو توڑے سجے موٹھے دے نال کھلوتا ہے تھوڑا جیا عقل والی آنکھاں کھولے پیغمبر جیندہ ہوئے تے پیغمبر بھی موسیٰ کلیم اللہ ہوئے اس قرآن جدا سپارے جو موسیٰ علیہ السلام دے کسے جیندے ٹوٹل 3 سپارے مگر اللہ دے پیغمبر نو سجے موٹھے دے نال کھلوتویا غیر اللہ نو پکارن والے دا پتہ بھی کوئی نہیں جو کوئی نو سدیندہ
سجدہ کھلوتا ہے تے پیغمبر جیندا بھی ہے تے جاگدا بھی ہے تے بیدار بھی ہے تے رات بھی نہیں دن نے جے جیندا پیغمبر اپنے موٹھے دے نال کھلوتے اودیاں پکاراں نہیں سن سکدا تے بھلا مرن والا قبر وچوں کیویں سن لیندا جو مینوں پیسہ دیندا یا کوئی ہور نوں پیسہ دیندا ہے اٹھائی کھلوتا کھلوتا دل وچ اپنا دل صاف کرن لگ گیا یار میں کیڈا بے وقوف ہاں جنوں میں خلص دینا سنیا بھی کوئی نہیں تے جواب بھی کوئی نہیں دیتا تے جنوں میں سدیا بھی کوئی نہیں جنوں میں پکاریا بھی کوئی نہیں جنوں میں للکار دتی بھی کوئی نہیں جنوں میں صدا دتی بھی کوئی نہیں جنوں میں آواز بھی کوئی نہیں ماری او کیڈا مہربان ہے جو حال بھی میرے پردے رکھی کھلوتا ہے تے مینوں موقع پیا دیندا ہے جو اپنی سابقہ غلطیاں جے معاف کراونا چاہنا ہے تے اج بھی میں معاف کرن واسطے تیار ہاں حال بھی اشارے نال گلاں کھلا کریندا ہے میریاں اتنیاں بدنامیاں تے غلطیاں دے باوجود بھی پردے رکھی کھلوتا ہے لگدا بڑا مہربان ہے تے میریاں گناہاں نوں معاف کرن والا ہے اٹھائی کھلو کے دل چرادہ کیتا سو انج نہ کراں تے نال میں بھی اج سلو کر لواں کیویں کراں سجدہ کراں سجدہ کیتے انہوں اگلے اتو پھیر چھڑے سن اللہ کو ایتھے ہاتھ چاہ کے منگا اگلے آکسن پیغمبر دے ہاتھ تلے تے تو کو وڈا محبت کرنا لائے کھلو ہاتھ اٹھائیں کھلو کے آدھا ہے یا من یرا ما فی الضمیر و یسمع انت المعد لکل ما یتوقع یا من یرا ما فی الضمیر و یسمع اے اللہ سائیاں موسیٰ علیہ السلام دی توحید دسی ہوئی منی تک آئی نہیں مگر کان تے ضرور بندی رہ گئی ہے جو تیرا ایک کمال بھی ہے جو تو کالے رنگ دی چوٹی ہوئے تے کالے پتھر تے جلدی ہوئی نہیں ہوئے تے کالی حکم قرات ہوئے تو دے پیرہ دے چلن ہوئے دھاوی پہ ہونا ہے تے جیڑی چلن نال آواز آندی اس آواز نو ہی سننا پہ ہونا ہے یہ تے ضمیر دے اندر والے حال نو جاننا ہے تو میری بھی دعا ہے پردہ بھی میرا رکھ لویں تے دعا بھی میری قبول کر لویں انہیں ہویا اللہ کریم نے بغیر دس سے بارش کر دیتی پتہ لگ گیا جے آج بھی تو اتھائی بیٹھا بیٹھا توبہ چکرے اپنے گناہ دی معافی دا اللہ کو معافی نامہ لکھاونا چاہویں تو تیرے اٹھی من تو پہلے مغفرت اللہ کریم اعلان بھی کر دے سی چوری والے پیسے واپس کرنے پم سن تے ایک دوے دے حق کھا دے وہ واپس کرنے پم سن جے کئی مار گئے ہوئے تو انہاں دے وارثاں نوں دیونے پم سن تے جے وارث ہی نہ لد دے تو انہاں دے نا دے صدقے کرنے پم سن تے باقی اللہ آپ پہ ویٹ جڑ کر لے سی والحمدللہ رب